بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جی سکول بستہ تے ایہدا پارٹ نمبر 2 کرن لگا میں۔ خاندان دا گڈیاں دھو دھو جیہڑا بنے سہارا، او خاندان دا گڈیاں دھو دھو جیہڑا بنے سہارا، کوئلے، ٹاکیاں، کاغذ چن چن جیہڑا کرے گزارا۔ چاہ ویچدے مر جاندے کئی ہیرے عمراں ساری، تے کسے نے کڈھی گال، کسے نے چنڈ منہ تے ماری۔ سٹے ویچدے باہر سکولوں چھوٹا جیہا اک بچہ، سٹے ویچے باہر سکولوں چھوٹا جیہا اک بچہ، سردی دے وچ جس دی گل سی نہ بنین نہ کچھا۔ لاریاں دے وچ منگدے ویکھے کئی کئی بچیاں بچے، لاریاں دے وچ منگدے ویکھے کئی کئی بچیاں بچے، خورے کس مجبوری ہتھوں جھوٹھ بولن ایہہ سچے۔ خورے کس مجبوری ہتھوں جھوٹھ بولن ایہہ سچے۔ بھکھ دے مارے بے تعلیمے جانوراں تھیں اتے۔ بھکھ دے مارے بے تعلیمے جانوراں توں اتے، سینما ہال دی سیڑھیاں اتے نس گھراں توں ستے۔ او سینما ہال دی سیڑھیاں اتے نس گھراں توں ستے۔ غلط کاراں دے چڑھ ہتھے جاندے نیں ایہہ معصوم جہتھے۔ غلط کاراں دے چڑھ جاندے نیں ایہہ معصوم جہتھے۔ نشے، چوریاں، جیب تراشی لگ جاندی اے متھے۔ نشے، چوریاں، جیب تراشی لگ جاندی اے متھے۔ تے ورکشاپاں وچ جیہڑے بچے کردے کم خدارا، جیہڑے بچے ورکشاپاں وچ کردے کم خدارا، کسے دے دل دا چین نیں اوہ وی، کسے دے اکھ دا تارا۔ امیراں دیاں کوٹھیاں دے وچ کم کرن جو قلیاں، تے جھوٹھے ٹکڑے جھڑکاں کھا کھا جو بچیاں نیں پلیاں۔ اوہناں دا دل وی چاہوے جے معاشرہ کرے قبول، چنگے کپڑے پا کے جائیے اسیں وی کدی سکول۔ او چنگے کپڑے پا کے جائیے اسیں وی کدی سکول۔ او جیہدے پیو نے اٹاں ڈھو ڈھو برداشت کیتے نیں خرچے، جیہدے پیو نے اٹاں ڈھو ڈھو برداشت کیتے نیں خرچے، او جیہدی ماں نے بھانڈے دھو دھو برداشت کیتے نیں خرچے، او جیہدے پیو نے کٹ کے پیہ برداشت کیتے نیں خرچے، تے جیہدی ماں نے کپڑے سی برداشت کیتے نیں خرچے۔ آنڈے ویچ کے بھر سردی وچ جیہڑا کرے پڑھائی، اوہدا مستقبل دے بارے کجھ تے سوچو بھائی۔ اوہ آنڈے ویچ کے سردی دے وچ جیہڑا کرے پڑھائی، اوہدے مستقبل دے بارے تسیں سوچو بھائی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔